بسم الله الرحمن الرحيم الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. قال الله تبارك وتعالى في مقام آخر: آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. قال النبي صلى الله عليه وسلم: عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے
جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولا کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ دی محبوب نبی دا نام کسی بھی مجلس محفل اندر لے آ جائے ہر مسلمان تے اے فرض اور قرض ہے کہ نبی پاک دا نام پاک سن کے درود پاک پڑھے جڑا ایک وری درود پڑھ دے اللہ انہوں 10 نیکیاں دین دے 10 گناہ معاف کر دے جنت 10 درجے بلند کر دے اللہ 10 رحمتان دا نزول کر دے جڑا بدبخت میرے نبی دا نام سن کے آپ تے درود پاک نہیں پڑھ دا حدیث دی روشنی اندر ایسے بندے نو اللہ نے دنیا آخرت سے برباد کرنا ہے ملعون ہے لعنت دا مستحق ہے بخیل ہے جڑا نبی پاک دا نام سن کے درود پاک نہیں پڑھتا صرف مسجد اندر ہی نہیں کتے بھی ہو چونک چورستہ کالج سکول یونیورسٹی کار ہوئے بازار ہوئے نبی پاک دا نام سنو تے با آواز بلند درود پاک پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے شکر تو بعد میں شکر گزارا اپنے محترم بھائی محمد جناب طلحہ صاحب دا کہ جنہ دی وساطت نال اللہ کریم نے من قرآن و حدیث بیان کرن دا موقع دیتا ہے اللہ کو دعائے اللہ کریم اس بھائی دے نکاح نو دوواں خاندانہ دے اندر برکت دا رحمت دا سبب بنائے انتظامیہ دا انتظام کرنا اس مسجد امام خطیب آپ احباب مووی والے پائی سونڈ والے پائی پردے چ میریاں ماما پہنا دا سننا اللہ کریم علماء دا بیان کرنا اپنی بارگاہ اندر قبول کر کے اللہ زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے اس پرفتن دور اندر بڑی ہمت دی بات ہے گھر والیاں نو راضی کرنا یاراں بیلیاں نو راضی کرنا تایاں چاچیاں نو راضی کرنا ماسیاں پھپھیاں نو راضی کرنا جے ڈھول نہ بجا تے اسی گئے اسی ویاہ تے آنا ہی نہیں لے چاچے دا بھی کوئی حق ہے کہ نہیں جے میری منی نہیں جانی تے میں ویاہ تے نہیں آنا ماسیاں کہندیاں نے پھپھواں کہندیاں نے جے تیل مہندی تے ڈھول ٹمکا نہ ہویا تے ساڑے والوں بھی جواب بندے پھس جاندے نے اکثر اوقات الحمدللہ ایسے مومنین دی محفل اندر جان دا موقع ملدا ہے کہ مولوی دے درس تو بعد نال ہی ڈھول کھڑکن لگ پیندا ہے کئیاں جگہ تے انجو ہے پر میں سلام پیش کرنا اپنے بھائی محمد طلحہ صاحب نے انہوں نے سارے دی ناراضگی برداشت کیتی ہے پر اللہ اور اس دے حبیب دی ناراضگی قبول نہیں کیتی یاد رکھیو ساری دنیا ناراض ہو جائے اللہ ناراض نہیں ہونا چاہیے ساری دنیا راضی ہو جائے اللہ ناراض ہو جائے اللہ دی قسم دنیا بھی برباد ہے تے آخرت بھی برباد ہے ساری دنیا ناراض ہو جائے اللہ راضی ہو جائے دنیا بھی بن گئی آخرت بھی بن گئی حدیث پاک ہے فرمایا جیڑا بندہ
اللہ دی رضا واسطے لوگاں نو ناراض کر دے، اللہ لوکاں دے دل چ اوندا پیار پا دیندا ہے، تے جیڑا اللہ نو ناراض کر دے لوکاں نو راضی کرن واسطے اللہ لوکاں دے دلاں چ اوندی نفرت پا دیندا ہے۔ قرآن پاک دی جڑی آیت مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کی تھی، اللہ فرماندے نے ایمان والیو میں اللہ نو ایمان چاہیے نبی دے صحابہ ورگا، کنا ورگا؟ جنہوں اللہ نے بولن دی طاقت دیتی ہے نبی دے یاراں دے حق چ بولو، کنا ورگا؟ نہیں بول دے، وہ صحابہ نو مان دیتے ہیں نا ماشاءاللہ، تے پھر اچھی بولو کنا ورگا؟ اینی ٹھنڈ نہیں بھی تواڈی آواز ہی نہ نکلے، جنہاں نو پیار ہے ذرا بزرگاں تو علاوہ سجا چوکے سارے کہو کنا ورگا؟ بزرگاں نو چھٹیے باقی سارے غیرت نہ بولو کنا ورگا؟ صحابہ ورگا۔ اگر تواڈا ایمان نبی دے صحابہ ورگا نہ ہویا اللہ فرماندے نے میں سارا کچھ برباد کر دینا ہے۔ علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین، نبی پاک دی سنت، نبی دے چار یاراں دی سنت۔ فرمایا پچھلیاں امتاں دے 72 گروہ بنے، میری دے 73 بنن گے، کلہم فی النار الا ملتا واحدہ، سارے جہنم چ جان گے، ایک گروہ جنت چ جائے گا، اللہ سانو اس گروہ چ شامل فرما دے۔ وابیاں لی آمین، اچھی کو وہ آمین۔ وہ گروہ کیڑا ہے؟ سونے بڑے ہونگے، امیر بڑے ہونگے؟ نہیں، فرمایا ما انا علیہ و صحابی، جڑا میرے تے میرے صحابہ دے نقش قدم تے چلے گا اللہ جنت دیاں راہاں عطا کر دے گا۔ صحابہ دا ایمان کیا ہے؟ کر لواں گا، پڑھ لواں گا، لے اجے کیڑی عمر داڑھی رکھن دی رکھ لواں گا، اجے تے چٹے آنے نے، تینوں کسی نے لکھ کے دیتا ہے بھی چٹے آنے نے؟ یہ پتہ ہے بھی چٹے آنے نے؟ نہیں، موت نہیں بیندی، جوانی چڑھے آئیے کہ نہیں چڑھیا، اجے نواں نواں ویاہ ہویا ہے، موت نہیں بیندی۔ کل نفس ذائقۃ الموت، جڑا وقت مقرر ہے اللہ نے فرشتے نو بھیج دینا تے انہیں روح کڈ کے لے جانی، ساری دنیا روک دی رہے، فرشتہ روکدا نہیں۔ بھائی جان جھوٹ نہ بولیا کرو، بس جی کی کریے، ہن نہ دکانداری جھوٹ تو بغیر ہوندی نہیں، کاری صاحب جھوٹ نس نس چ بڑھ گئے۔ حالانکہ نبی پاک فرماندے نے دو ہی گلاں نے، جے جھوٹا ہے تے مومن نہیں، جے مومن ہے تے جھوٹا۔ یہ 5 ٹائم دی نماز بھی پڑھ دے، دکان تے بہ کے جھوٹ بھی بول دے، ناب تول چ کمی بھی کر دے، بڑیاں دی بے ادبی بھی کر دے، چھوٹیاں تے تشدد بھی کر دے، لوکاں دیاں دھیاں بھیناں بھی تک دے، سودی کاروبار بھی کر دے۔ اللہ اکبر اللہ۔ بھائی جان سگریٹ نہ پیا کرو، اے کاری صاحب دعا کرو، اگے بددعاواں کری دیاں نے۔ کیڑا مولوی ہے جڑا کہندا پیو؟ بس جی دعا کرو، اے تے 2-3 ڈبیاں میں پینا سا، ہن ادھی کہ رہ گئی ہے، اے بھی آستہ آستہ چھڈ دیاں گا۔ اے ساڈا ایمان ہے تے اسی صحابہ والے ہاں، ہیں جی صحابہ دن رات کرنے ہاں، پر صحابہ دے نقش قدم تے چل دے۔ نبی دا یار عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، اللہ دے نبی جمعہ پڑھا رہے نے، آپ نے فرمایا بیٹھ جاؤ۔ حضرت عبداللہ دا ایک پیر مسجد دے اندر تے دوجا باہر ہے، جتیاں والی جگہ تے بہ گئے۔ اللہ دے نبی فرماندے نے عبداللہ میں تینوں تے نہیں آکھیا، سونیا سمعنا و اطعنا، سنیا تے
عمل کیتا. ترجمہ بھی تے ایت بھی یاد کرنی ہے پہ انشاءاللہ. سمعنا سارے پڑھو ایک باری, سمعنا و اطعنا. سنیا تے نہیں, بہانے لبے, ہیلے کیتے, میرے کپڑے صحیح نہیں, میری ٹویشن دا ٹائم ہے, دو میں کٹھیاں پڑھ لواں گا, ہیں جی اگو بہانے کیتے. حضرت خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ نبی دا یار, اللہ دے نبی فرما دے نے میرا یار بڑا ہی چنگا ہے, دو کام کر لوے. کنے کام؟ ایک وال سنت دے مطابق کر لوے, بہتے لمبے نے, تے دوجا شلوار گٹیاں تو اونچی کر لوے. کسی نے خریم نو جا کے نبی پاک دی ایک گل دسی کہ اللہ دے نبی فرماندے نے خریم ورگا تے بندہ ہی کوئی نہیں, دو کام کر لوے. کھلوتے نے وال کٹ دیتے, اے نہیں آکھیا ایڈیاں مشکلوں نہ لمبے ہوئے نے کٹ دیاں گا, نا کھلوتیاں کٹ دیتے, شلوار گٹیاں تو اونچی کر لے. ایتھے کی ہے میرا سٹیٹس خراب ہو جاندہ ہے, میری شان چ فرق پہ جاندہ ہے جے میں شلوار اچھی رکھاں پینٹ اچھی رکھاں. اللہ دے نبی فرمان دے نے کل قیامت والے دن اللہ نے اس بندے نال پیار چ گل ہی نہیں کرنی جن دی شلوار گٹیاں تو تھلے ہوندی. اللہ نے رحمت دی نظر نال نہیں ویکھنا. قریب ہے شلوار گٹیاں تو تھلے ہوئے نماز پڑھے تو اللہ نماز ہی قبول نہ کرے. تکبر, تکبر اللہ دی چادر, جڑا اللہ دی چادر نو ہاتھ پائے گا اللہ نو چیر کے رکھ دے گا. کر لواں گا, من لواں گا, اجے بڑا ٹائم پہ ہے. اللہ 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 میں قربان جاواں. حضرات دی مکار ذرا غور کرو. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں, میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والوں, میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماوا مننے والوں, میرے نبی دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں, او مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا. ایک باری رل کے پڑھیے, وقالوا سمعنا وَأَطَعْنَا, سنگا تے عمل کیتا. اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والوں, غزوہ خیبر دا موقع, اللہ دے نبی پاک علیہ السلام دا یار میرے نبی کو آیا, آکے آندے سوڑیا میرے ماں باپ قربان جاون, اللہ دے نبی جی لوکی گھریلو گدے دا گوشت کھا رہے نے, میرے نبی علیہ السلام خاموش نے, پھر آیا اللہ دے نبی پھر خاموش نے, پھر آیا اللہ دے نبی فرماندے نے بیلیاں جا اعلان کر دے قیامت تک گھریلو گدے دا گوشت حرام ہے. اچھی بولو گھریلو گدے دا گوشت. اور نہیں بول دے لوریے من دے نہیں, تسی بول دے نہیں, گھریلو گدے دا گوشت 1450 سال ہو گئے نے حرام ہے, پر پاکستانی ہے جے بھی نہیں مان دے, لوکاں نو کھوائی جاندے نے, جتھے دا لگ دے لائی جاندے نے. میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں, صحیح البخاری دی حدیث پاک ہے, او مسلمانوں رب کائنات دی قسم ہے, لوکاں نے پکیاں ہاڈیاں روڑ دیتیاں, کٹیا ہویا گوشت ضائع کر دیتا. اے نہیں آکھیا چل جڑی پاک گئی ہے کھا لئیے, جڑا کٹیا گوشت استعمال کر لئیے. اوہ لوکو آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا. پڑھو واتانا, اللہ پڑھن دی برکت نالی عمل دی توفیق دے دے سانو. اوہ لوکو
اللہ دی قسم نبی دیاں یاراں نے سنیا تے عمل کیتا. حضرت عمر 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 نبی دا یار عمر آئے, نبی دا سسر عمر آئے, علی دا دماد عمر آئے, جنہوں میرے نبی نے رب کو رو رو کے منگیا. حضرت عمر تشریف لے کے آئے, آ کے آندے نے سونے اللہ کریم نو کہو نہ اللہ شراب نو حرام کر دیون, شراب دے بارے کوئی حکم نازل کر دین. اللہ دے نبی محمد اچھی پڑھو, جڑا نہیں پڑھ دا ایتھے بین دا فیدہ کوئی نہیں. اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم. اللہ دے نبی جی رب کائنات نو کہو نا اللہ شراب دے بارے کوئی حکم نازل کر دین. اوے لوکو حضرت عمر دیاں غیرتاں اللہ نو انیاں پسند آئیاں. عمر دا مشورہ اللہ نو اتنا پسند آیا, اللہ نے آسمانہ تو قرآن نازل کیتا. میرے سونے اعلان کر دے ہو آج تو بعد شراب حرام ہے. اچھی بولو شراب. جنہاں نو نہیں پتا پتا لگ جائے شراب شراب حرام ہے. ہر چھوٹے تے حرام ہے, ہر بڑے تے حرام ہے, ہر امیر تے حرام ہے, ہر غریب تے حرام ہے, ہر کالے تے حرام ہے, ہر گورے تے حرام ہے, ہر عربی تے حرام ہے, ہر اجمی تے حرام ہے. اللہ اکبر اللہ. ہر چھوٹے بڑے مرد عورت تے حرام ہے. میرے نبی کریم دا یار اعلان پیا کر دے. اوے لوکو حضرت انس فرماندے نے میں نبی پاک علیہ السلام دے بیلی دے ڈیرے تے بیٹھا, شراب دا دور پیا چل دے, شراب دا دور پیا چل دے. نبی دے یار بیٹھے شراب پیندے نے. اوے کنی پیندے نے, ہر روٹی تو بعد پیندے نے, صبح شام پیندے نے, چھوٹے تے وڈے پیندے نے, مرداں تے عورتاں پیندیاں نے. عرب دے اندر شراب اتنی عام ہے, اتنی عام ہے, گھراں دے اندر پانی دے مٹکے نہیں بلکہ شراب دے مٹکے موجود نے. اوے لوکو حضرت عمر دے مشورے تے قرآن آیا. اللہ دے نبی دا یار اعلان پیا کر دے. حضرت انس کہندے نے نبی دیاں بیلیاں مینوں آکھیا انس ویکھے نہ, انس ویکھے نہ. نبی دا اللہ منادی کرن والا اعلان کی پیا کر دے. حضرت انس فرماندے نے جدوں میں گلی دے اندر پہنچیا اعلان کرن والا اعلان کر دے. حضرت محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آ چکے ہیں. اللہ نے شراب نو حرام کر دیتا ہے. اچھی بولو شراب نو نہیں بول دے شراب نو. اللہ نے شراب نو حرام کر دیتا ہے. او مسلمانوں حضرت انس کہندے نے میں گھر بڑیا وا ڈیرے تے دوبارہ بڑیا وا نبی دے بیلیاں نو اللہ تے اون دے نبی دا حکم سنا ہے. اللہ دی قسم ہے نبی دیاں بیلیاں نے ہتھوں گلاس سٹ دیتے جڑی منہ اندر چلی گئی ہے, منہ چو باہر سٹ دیتی جڑی پیٹ اندر چلی گئی ہے, انگلاں مار کے الٹیاں کر دیتیاں کہہ کر دیتی. اوے لوکو نبی دا یار کہندے مدینے دیاں گلیاں چ شراب دا سلام آ گیا, شراب دا سلام آ گیا. آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ. اوے پڑھو وقالوا سمعنا, پڑھ لو وقالوا سمعنا وَأَطَعْنَا. سنیا تے کئیاں سالاں تو پیندے نے. ربانی صاحب کسی ایک بھی نہیں آکھیا او چل جڑی ہاتھ اندر ہے او تے پی لواں, جڑی مٹکے چیڈی محنت نہ بنائی ہو پی لئیے پھر روڑ دیاں گے نا. خدا دی قسم نبی دے گا یارا سنیا عمل کیتا. ایتھے بابا جی حکا چھڑ دیو او پوتے نہیں چھڑیندا, ہن گھر والے چھڑی جان گے نہیں چھڑیندا. اچھا انہاں دے خون وچ شراب رچ چکی ہے, انہاں منٹ نہیں لایا ہے. ایتھے حکا تے سگریٹ نہیں چھڑیندی. کر لواں گے, کر لواں گے. کدوں کر لواں گے؟ جدوں موت دا فرشتہ لا
اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ان لن نجمع عظامہ بلا قادرین علی ان نسوی بنانا بل یرید الانسان لیفجر امامہ یسأل ایان یوم القیامہ فَإِذَا بَرِكَ الْبَصَرُ وَخَسَفَ الْقَمَرُ. اے سوال کر دینے او کدوں آئے گی قیامت؟ کدوں آئے گی قیامت؟ فرمایا جدوں اکھاں بے نور ہو جان گیاں قیامت شروع. جدوں اکھاں بے نور ہو جان گیاں موت مر گیا قیامت شروع. ہاں جی نبی دے یار آندے نے سمیانا اولو اور رب دے ملنگو پڑھو سمیانا وَأَطَعْنَا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پھر میرے نبی علیہ السلام دے کول آئے. واہ عمر میں تیری شان تو قربان جاواں, واہ عمر میں تیرے ایمان تو قربان جاواں, واہ عمر میں تیری غیرت تو قربان جاواں, واہ عمر میں تیرے مشوریاں تو قربان جاواں. 18 موقع ایسے نے جتھے عمر نے مشورہ دیتا, اللہ نے قرآن نازل کیتا. حضرت عمر آئے عمر آئے عمر آئے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا, عمر ابن خطاب آیا. اندنی صحابہ تے کمپرومائز نہیں, سجا چوکے کہو سبحان اللہ. میرے واسطے نہیں جنہوں نبی دے یار عمر نال پیارے دوویں ہاتھ چوکے بزرگاں تو علاوہ سارے کہو سبحان اللہ. تمہیں یارو اجے بھی کہیں دے ہاتھ تھلے نے میں دوبارہ پڑھ لے. عمر آنا بولے عمر آنا بولے کیونکہ عمر پاک سینے چاندے, عمر پاک دل اندر آندے, عمر پاک دماغ اندر آندے, عمر پاک سوچتے آندے, عمر پاک زبان اندر آندے. گندیاں سینیاں چو عمر, اوے اچھی بولو, گندیاں سینیاں چو عمر, گندیاں سینیاں چو عمر نہیں آندا. تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا, عمر ابن خطاب آیا. خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا. مسلمانوں مبارک ہو عمر ابن خطاب آیا, عمر ابن خطاب آیا. عمر والا سجا ہاتھ چوکے کہے سبحان اللہ. ہائے ہائے ویکھیو ادھر ادھر ویکھیو کتے عمر دا باغی تے نہیں بیٹھا, سجا ہاتھ چوکے پھر کہو سبحان اللہ. نبی دے یاراں دے حق چ بولیا کر, اللہ دی قسمیں تیرا بولنا اللہ نے قبول کر لیا, نجات دا ذریعہ بن جائے گا. شجاعوں کا شجاع آیا, شجاعت نے سلامی دی, شجاعت نے سلامی دی. فحاشی پر زوال آیا, عدالت نے سلامی دی, عدالت نے سلامی دی. فلک جھوما زمین جھومی, فلک جھوما زمین جھومی, میرے دی پر شباب آیا, عمر ابن خطاب آیا. نبی دا یار عمر آیا. کون آیا؟ اچھی بولو کون آیا؟ کیڑا کیڑا اللہ دے گھر چ وعدہ کر دے اللہ پتر دے تے نام رکھنا ہے عمر. کیوں جی طلحہ صاحب, اللہ پتر دے تے نام کی رکھنا ہے عمر بن طلحہ, دوویں نبی دے یار. ہاں جی عشرہ مبشرہ. ہاں جی ادھر کیڑا اللہ پتر دے تے نام رکھنا ہے عمر. ہاں جی ماشاءاللہ ماشاءاللہ. کیوں جی بھائی عمران سجا چکو کی گل بات ٹوٹی ہے.
وعدہ کرو اللہ نال پکا. یہ میرے کلاس فیلو نے تادے نال پیار کری دے. توجہ میرے بال. عمر کون عمر ہے جندے بارے میرے نبی نے آکھیا لو کان بعدی نبی لکان عمر. میرے نبی تو بعد کوئی نبی ہوندا تے عمر. میرے نبی دا سسر عمر, علی دا دماد عمر, حسنین دا بہنوئی عمر. اور لوکو جندے اسلام لے آنتے آسمان دے فرشتیاں خوشیاں کیتیاں عمر. اچھی بولو کون ہے عمر. جندے اسلام لے آنتے زمین دیا شیطانہ نے غم کیتا عمر. عمر جندہ محل میرے نبی نے جنت دے اندر ویکھیا عمر. گل دور نہ چلی جائے. آدھے نے سونے میرے ماں باپ قربان جاون. اللہ دے نبی جی مومنہ دیاں ماں, اللہ دے نبی جی تواڈیاں بیویاں جدوں بغیر پردے تو بازار آندیاں نے یہودی گندیاں نظراں نال ویندے نے. عمر دیاں غیرتاں گوارا. ماں پہن بیٹی بیوی بغیر پردے تو بازار آوے تے عمر دی غیرت گوارا. اچھی بولے ہو بولو یار غیرت گوارا تے عمر والے دی غیرت گوارا. کیوں ربانی صاحب جیڑا عمر والا ہے عمر والا اون دی بھی غیرت گوارا. جوان بچی نو فرینڈ سیٹ تے بہا کے سٹیرنگ تے گڈی چلواوے اپنی دھی کولوں او عمر والا ہو سکدا؟ غیرت مند بندہ اپنی جوان بیٹی بیوی ماں بھیڑ بغیر پردے تو بازار لے آندا. جڑا لے آندا ہے عمر والا کوئی نہیں. عمر والا نبی دیاں بیویاں دے بارے اتنی غیرت تے عمر اپنے گھر دے بارے کتنی غیرت کردا ہوئے گا. اللہ دے نبی جی اللہ نو کوانا پردے دیاں تا نازل کر دے. اللہ نو عمر دا مشورہ پسند آیا. اللہ فرماندے نے یا ایھا النبی قل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن. فرمایا نبی دیو بیویو, نبی دیو بیویو تے نبی دیو بیٹیو. اور نبی دیاں کنیاں بیٹیاں انج کر کے بولو کنیاں. اور نبی دیاں تیاں دے حق چ بولو کنیاں. جڑا کسے ایک دا بھی انکار کرے وہ جہنم دا کتا بے ایمان مسلمان ہو سکدا؟ اچھی بولو. وہ جڑا نبی دیاں تینا چوما تیاں دا انکار کرے وہ مسلمان ہو سکدا؟ نبی دیاں کنیاں بیٹیاں. اچھی بولو جڑا بول سکدے کنیاں. 4 بیٹیاں 4. اور جیسے نبی نے تواڈے واسطے پتھر کھادے نے مارا کھادیاں نے ہوندیاں تیاں دے حق چ بولو نبی دیاں کنیاں بیٹیاں. وڈی بیٹی دا نام زینب ہے. وڈی بیٹی دا نام کی ہے زینب. زینب زینب دی بیٹی دا نام ہے امامہ. کی نام ہے امامہ. پھر بڑھو ایک باری کی نام ہے امامہ بنت زینب. اے امامہ کون ہے؟ اے امامہ کون ہے؟ مولویاں کو سنیا ہے گا کہ نبی علیہ السلام دی ایک نواسی سی جنہوں میرا نبی چوک کے نماز پڑھیا کردہ. کہو سبحان اللہ. ہے جی چوک کے اٹھا کے جدو رکوع جاندے بٹھا دیندے سجدہ کر کے اٹھ دیتے پھر سینے نہ لا لیندے. امامہ بنت زینب. اے امامہ کون ہے؟ سیدہ فاطمہ دی وفات دا وقت قریب ہے. حضرت علی رو رہے نے. فرمایا علی رونا کیوں ہوئے؟ فرمایا نہیں فاطمہ تیرے ورگی نیک سیرت, تیرے ورگی نیک سیرت اعلیٰ اخلاق والی اتنی فرما بردار میں کتھوں لباں گا؟ اتنی پردے والی اتنی حیا والی. ہے کون فاطمہ؟ حیا دے ماتھے دا تاج زہرا, وفا پرستی دی لاج زہرا. مقام کون حسین یہ ہے کرے گی جنت میں راج زہرا. اچھی کو سبحان اللہ. بلتے رسول سیدہ اتارا ہاتھ طیبہ
فاطمہ جنہوں نبی دی فاطمہ نال پیارے سجا چوکے کہو سبحان اللہ میرے نبی دا جگر ہے وہ میرے نبی دا جگر ہے حسنین دی ہے ماں ہر جنتی خاتون دی ہر جنتی خاتون دی سردار فاطمہ فرمایا علی رون دی لوڑ کوئی نہیں میرے تو بعد اگر میری جیسی عورت نال تیرا نکاح کرن دا ارادہ بن جاوے میری بڑی بہن زینب کی نام ہے بڑی بہن زینب دی بیٹی امامہ زینب دی بیٹی امامہ نال نکاح کریں امامہ نال کون کہہ رہی ہیں فاطمہ فاطمہ کہہ رہی ہیں سیدہ چلیاں گئیاں حضرت علی نے پھر نکاح کیتا امامہ بنت زینب نال کندے نال بول دے نہیں امامہ بنت زینب نال حضرت زینب دا ایک بیٹا ہے جن دا نام ہے علی کی نام ہے وہ بولو علی علی اینج بول دے نہیں میں صرف انہاں نو سمجھ آندی علی اے علی کون ہے اللہ دے نبی مکہ پاک نو فتح کرنے واسطے آ رہے نے اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله افواجا فسبح بحمد ربك واستغفر انه كان توابا میرے نبی دی سواری دے مگر ایک بچہ بیٹھا ہے جن دا نام ہے علی جنہوں میرے نبی نے اپنے کندیاں تے اٹھایا آنکھیں بوت توڑ اے علی بنت زینب ہے اچھی بولو علی بنت یاد کرو علی بنت اچھا اللہ تی دے تے نا امامہ رکھنے کیڑا وعدہ کر دے اللہ دی کارچ ہاں بھئی امامہ بہترین نام جنہوں نبی پاک نے چک کے نماز پڑھائی وعدہ کرو اللہ دے کارچ ہاں جی ایک دو پانچ تن پاک دو تین جانے اور چاہیے دینے تین جانے تو تسی آواز مارو گے نا امامہ فوراں تواڈے ذہن چاہے گا اے اس صحابیہ دا نام ہے جنہوں نبی پاک چوک کے نماز پڑھیا کر دے سن اے نبی پاک دی تھی ہے اسی نہ رکھنے ہاں پنکی ہے پنکی جنہ نامہ دا کوئی مطلب نہیں کیوں بھئی دو بندے ہو گئے نتیجہ ماشاءاللہ امامہ نا کڈا سونا ہے خدا دی قسم اللہ مینوں بیٹی دے گا میری ایک بیٹی دا نام ہے عائشہ میں نہ رکھاں گا امامہ چار ہو گئے کیوں جی نبی دے بڑے یار کنے نہ بولے کو پھڑ کے لے رہے گا تو آنو کنے اور اچھی بولو کنے چارے یار نبی دے اللہ انہیں کوئی نا چارہ ورگا دھرتی آج تک نہیں پیدا کیتا انہ جان نسارہ ورگا یار شان صدیق کی پوچھنے وہ کلا یار ہزارہ ورگا نبی دیاں چار بیٹیاں اللہ کہہ رہے ہیں نبی دیو بیویو نبی دیو بیٹیو لائیو قاری صاحب نے بلا لو نبی دیو بیٹیو تے مومنہ عورتوں مومنہ آج تو بعد بغیر پردے تو کسے غیر محرم دے سامنے کیوں جی ہن میں تو آنو پوچھن لگا ادھر دھیان میرے حل کرے ہو مولوی غیر محرم یا نہیں ہیں بولو پھر ڈر دے کیوں جے سارے بولو مولوی لنگ جو اپنا ہی کار خیر دے دیو پیار تیار کیے توڑے پیچھے نماز پڑھی دے توڑے تے بلا شاک کری دے اچھا پیر صاحب محرم نے کہ غیر محرم تے جڑے کانڈ تے ہاتھ پھیر دینے دم کر دینے اپنے لو ہاں جی
تائے دے پتر نہیں بول دے، تائے دے پتر، چاچے دے پتر، بولو یار، تے جنہاں نال جوان بچی بہ کے پڑھے کالج اندر ہو، پکی گل ہے ایتھے کی اے تائے دا پتر ہے جی، اندی پھر ہونے چاچے دا پتر ہے، اے جو تے لڑائی بنے گی نا جی، ایک کزن ہے، ایک کزن نہیں وزن ہے، گناہ مادا وہ نمازیہ حاجی صاحب، نبی پاک نے فرمایا ہے ثلاثۃ لا يدخلون الجنۃ العاق لوالدیہ والدیوث والرجال، امی ابے دا نافرمان جنت بولو، بے غیرت بندہ جنت، تے دیوس جنت۔ دیوس کون ہے؟ آؤ نواب صدیق الحسن ببھالوی رحمت اللہ علیہ کو پوچھنے ہیں دیوس کون ہے۔ حضرت جی حدیث پاک بڑھا رہے ہیں، شگیرت کہندے نے استاد جی ماں باپ دے نافرمان دی سمجھ آ گئی ہے، بے غیرت بندے دا بھی پتہ چل گیا ہے، استاد جی دیوس کون ہے؟ استاد جی کہندے نے شگیردو جدوں عصر دی نماز پڑھ کے میں اپنی بیوی دے نال اپنی سواری تے بہ کے اپنی کھیتاں دی طرف سیر واسطے نکلا، اودوں مینوں پوچھیو دیوس کون ہے؟ اللہ اکبر، توجہ کیجئے، عصر دی نماز ہو گئی، شاگرداں نے لگاماں پڑھیاں، استاد جی اپنی بیوی نال بیٹھے ہوئے نے، ماشاءاللہ قاری صاحب تشریف لے آ چکے، توجہ میرے وال کریو، اللہ اکبر، اللہ ماشاءاللہ قاری صاحب آگے نے بالکل شارٹ کٹ کریے۔ حضرت صاحب سواری تے بیٹھے، حضرت صاحب سواری تے بیٹھے تے نال بیگم بیٹھی ہے بغیر پردہ، پردہ نہیں سی کر دی، اپنے علاقے دی امیر ترین عورت، رانی اپنے علاقے دی۔ حضرت صاحب نو شاگرد آندے نے استاد جی دیوس، فرمایا میں، شاگرداں نے لگاماں چھڑیاں، استاد جی کہو جی گل کر دے ہو؟ فرمایا ثلاثۃ لا يدخلون الجنۃ العاق لوالدیہ والدیوث والرجال، دیوس جنت چ نہیں جانا جن دی ماں، جن دی بہن، جن دی بیٹی، جن دی بیوی بغیر پردے تو غیر محرم دے سامنے یا بازار آوے جاوے دیوس ہے۔ کون ہے؟ مولانا جرجیس انصاری حافظہ اللہ تعالی، انہاں دا بھی ترجمہ کر دیا، انہاں دا حوالہ میں اس گلو دینا بھی کوئی بھی گسا نہ کر جائے، حوالہ اس گلو آمنے نے دیوس دا مانے دلال، دلال جڑا ماں پہن بیٹی بیوی نو تیار کر کے بازار بھیجی، او دلال جنت چ نہیں جانا ہیں جی۔ چٹی داڑھی والا 60 سالہ دا بزرگ ہے، جوان بچی گڈی چلا رہی ہے تو نال بیٹھا موبائل چلا رہے ہیں، واہ جی صاحب کمال کرتی جی۔ نبی پاک دیاں صحابیات عشاء تو بعد دا ٹائم ہے، جدوں ایتاں نازل ہویاں، اللہ دی قسم ہے مدینے کپڑے دیاں مارکیٹاں نہیں کھلیاں، مدینے کپڑیاں دیاں دکاناں تے گھراں چ پیٹیاں، گھراں چ ٹرنک کپڑیاں نال سیفاں نہیں، ایتھے کی کر لے گی، اور جو کیڑی عمر ہے کر لے گی، اور جو سکولے جاندی ہے کر لے گی، جدو کالج یونیورسٹی جائے گی نا کر ادو پھر نعرے بجدے نے میرا جسم میری مرضی، مولوی زبان بند کر، میرا جسم میری مرضی، میں جو مرضی کرا۔ اللہ دے نبی دیاں صحابیات کپڑیاں دے ٹیگ لگے نے ساڑے گھراں چ، پر ماں بہن دا نقاب کرنے واسطے کپڑا کوئی نہیں۔
اللہ دی قسم نبی دیاں صحابیات نکیاں نکیاں ٹانکیاں جوڑ کے ٹانکے لگا کے گھراں دے پردے اتار کے بستریاں دیاں چادراں پھاڑ پھاڑ کے اپنے واسطے پردے دا انتظام کیتا. فجر دی نماز دا ٹائم میں کوئی صحابیات کوئی بی بی ایسی نہیں جڑی بغیر پردے تو فجر پڑھن. مسیتے کتھے اتھے دے بندیاں نو ڈر لگدا ہے نا, مسیتے فجر پڑھن صحابیات. کسی نے بھی نہیں آکھیا کر لوانگیاں ہے اجے کپڑے کوئی نہیں سویرے جاوانگیاں بازار لے آوانگیاں کر لواں نا. آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا یہ آفت کا دیتے نے سارے کہہ دے وقالوا پیر صاحب ہی نال جاندے وقالوا واتانا سنیا تے چلو سونے نبی دے اے وزارا صحابہ سبحان اللہ نہیں واہ واہ کی کہنے تے بولے ہو جن دے دل چ پیارے باقی ہاتھ تھلے رکھے ہو بزرگاں نو چھٹیے سجا چوکے واہ واہ نہیں بولے واہ واہ سونے نبی دے اے وزارا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ. شرم آندی ہے نبی دے یارہ دے حق اندر نعرہ مارن لگیا. اوے لوکی تے اپنے ایم پی اے دے نعرے مار دے نے, ایم این اے دے نعرے مار دے نے, وزیراں دے نعرے مار دے نے, کوئی مریم دے نعرے مار دے, کوئی بلاول دے نعرے مار دے. میں تیرے کولوں نبی دے ابو بکر دا نعرہ, نبی دے عمر دا نعرہ, نبی دے عثمان دا نعرہ, نبی دے علی دا نعرہ, نبی دے حسنین دا نعرہ, نبی دے معاویہ دا نعرہ لگوا رہا ہوا. ہر غیرت مند مسلمان ایمانی غیرت جگہ کے بولے سجا ہاتھ چوکے سینے دا دور لگا کے سونے نبی دے اے وزارا صحابہ واہ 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 صحابہ واہ واہ صحابہ. اللہ دوران گفتگو کو غلطی ہوگی معاف کر دے, جو بیان کیتے اللہ پہلے مینوں پھر آپ احباب نو عمل کرن دی توفیق عطا فرما. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.